پیغمبر نے پلانے دا ممبر تیار کروایا اور پلانے دے ممبر دے اتے پیغمبر نے کھڑ کے 1.25 لاکھ حاجیاں دے درمیان پیغمبر نے ایک طویل لمبا خطبہ دیتا. پیغمبر نے ایک طویل تے لمبا خطبہ دیتا اور اس دے وچ پیغمبر نے اللہ تبارک و تعالی دی وحدانیت دا درس دیتا، وحدانیت دے متعلق دسائی، اپنی نبوت دے بارے دسائی اللہ دے رسول نے. اس دے بعد اللہ دے رسول نے حقوقیں دے بارے دسائے، والدین دے حقوق، اولاد دے حقوق، رشتہ داراں دے حقوق، یہ تمام چیزاں اللہ دے رسول نے دس دے. اللہ دے رسول نے ولا اس دے بعد فرمایا کہ اے میرے اصحاب، اے حاجیو، میں اللہ دا رسول تو ایک نے سوال پیا پوچھدا کہ کیا میں تواڈی نسبت تواڈے جاننے دے اتے زیادہ حق نہیں رکھیں دا؟ کیا میں اللہ دا رسول تواڈے اتے تواڈے جسمے کنے زیادہ تواڈے اتے میں نہیں رکھیں دا حق؟ ہر صحابی نے، ہر حاجی نے ہاتھ بلند کر کے آکھیا یا رسول اللہ بے شک تساں زیادہ حق رکھیں دے ہو. اللہ دے رسول نے انہاں نے جدن جواب دیتا بے شک تساں زیادہ حق رکھیں دو، تاں اتھیں والا اللہ دے رسول نے علی ابن ابی طالب علیہ السلام دا دست مبارک بلند کر کے، کیونکہ اونچائی تے کھڑے ہن، اپنا پلانے دا ممبر انہاں نے تیار کروایا ہے، اس واسطے اس ممبر دے اتے کھڑ کے اللہ دے رسول نے صرف اے زبانوں نہیں آکھیا جو بھئی جس دا میں مولا ہاں اس دا علی ابن ابی طالب مولا ہے. علی نے، پیغمبر نے علی ابن ابی طالب علیہ السلام دا دست مبارک پلانے دے ممبر دے اتے اتنا اچا کیتے جو تاریخ آدھے پہلی مرتبہ پیغمبر گرامی اسلام دے بغلاں زہر تھن. بغلاں تاریخ نے پہلی مرتبہ لکھن جو اصحاب نے پہلی مرتبہ پیغمبر گرامی دے بغلاں لکھن. اتنا یعنی پیغمبر نے اپنا ہاتھ اتے کیتے اور پیغمبر نے اتھیں کہ علی ابن ابی طالب کو سلوات جیڑی ہون میں حدیث تواڈے سامنے پڑھی ہم خطبے دے وچ من کنت مولاہ فہذا علی مولا، کہ جس دا میں نبی مولا ہاں اس دا علی ابن ابی طالب علیہ السلام مولا ہے. پیغمبر نے علی کو اپنے بعد جانشین اپنا مقرر کیتا ہے.